تے جیڑا بندہ میت نو غسل دیندا ہے، ادھر میری طرف کو ابو رافع رضی اللہ تعالیٰ نو بیان کردے نے، نبی پاک فرماندے نے جیڑا بندہ میت نو ایک مرتبہ غسل دے وے، آسمان والا رب اتنا راضی ہوندا ہے، میت نو غسل دین والے واسطے اللہ پاک آسمان تو 40 مرتبہ معافی دا اعلان کر دیندے نے، اور میت نو غسل دین والے جا میں رب نے تینو معاف کیتا، میت نو غسل دین والے جا میں رب نے تینو معاف کیتا، جا تینو معاف کیتا، ایک مرتبہ میت نو غسل دیو، اللہ پاک 40 مرتبہ معافی دا اعلان کر دیندے، تے میاں جیڑا قبر کھودے لاحد اندر میت نو اتار دیندے، مینو اللہ پاک دی عزت دی قسم ہے، اتنا اجر و ثواب ہے، اتنا اجر و ثواب ہے، گویا کہ ایک مکان بنا کے قیامت تک واسطے کوئی بندہ کسے غریب پرانو تحفے اندر دے دیندا ہوئے، اتنا اجر و ثواب ہے۔ جنازہ پڑھو پہاڑ جتنا ثواب ہے، قبرستان نال جاؤ دعا پہاڑاں دا ثواب سنیا جے۔ حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے ایک وقت ہو سی شہداء نو دفن کرن لئی کپڑا مک گیا ہے، کپڑا تے کفن میسر نہیں آیا، اسی پیراں تے گھاہ پٹ کے سٹ دیتا ہے، انجی جنازہ پڑھ کے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ نو اسی طرح سر تے کپڑا دے کے پیراں تے گھاہ پٹ کے سٹیا تے دفن کر دیتا۔ آج طرح طرح دے کئی کھانے عبد الرحمن بن عوف ڈشاں تے کھانے ویکھ کے رو کے آندے نے، ایک وقت ہو سی ساڈے کول شہداء نو دفن کرن واسطے کپڑا نہیں سی لبدا، آج طرح طرح دے کھانے۔ اے جڑے پرانے بابے بیٹھے نے، خدا دا واسطہ جے کسے دن بابیاں نو آج دے نا ابے دی کمائی تی اسی ساڑیاں اڈیاں نہیں زمین تے لگ دیاں، دادا جی نو پوچھو بزرگاں نو پوچھو، خدا دی قسم اچار نہ روٹی کھا کے، مرچاں نہ روٹیاں کھا کے، کچیاں مکاناں دے اندر گزارے کر کے ہر حال اندر انہاں رب نو راضی کیتا ہے، انج دی زندگی بسر کردیاں اے تے اللہ پاک نے رحمتاں کر دتیاں نے۔ اے بزرگاں نو پوچھیا جے اپنے بچپن تے اپنے بزرگاں دے حالات تے انشاءاللہ راز کھل جان گے۔ اب ویریو میں عرض کرنا چاہنا جے رب نے مال دتا ہے اندے تے فخر نہ کریں، ریاکاری نہ کریں، وگرنہ آخرت برباد ہو جائے گی۔ اے کیا کری اللہ جو دیتا ہے شکر ہے تیرا، سب کچھ تیرا ہے، لیکن دی محبت میرے دل اندر نہ دیوی، دنیا دی حیثیت مٹھی تک رہے دل تک نہ آئے۔ حضرت عبد الرحمن بن عوف آندے نے آج طرح طرح دے کھانے تے موج بہاراں، مینوں ڈر لگدا پیا رب دا کتے اللہ پاک بہتا مال دے کے آسمائی نہ رہا ہوئے، آخرت نو حصہ ہی نہ مک جائے۔ والآخرۃ خیر و ابقا، بہتر بقا رہنے والی آخرت ہے، اتے صحابہ آخرت نو ترجیح دے رہے نے۔ خدا دی قسم ابو دردہ بیان کر دینے لوگ دنیا دی تلاش اندر مارے مارے پھر دینے، دنیا لب دے پھر دینے، موت انہاں دے سر تے منڈلا رہی، اے دنیا طلب کر رہے، موت انہاں دی حضرات طلبگار ہے، اے موت نو مطلوب نے، تے جڑے لوگ غافل ہو کے دن رات ترے پھر دینے، اللہ پاک رب دے فرشتے ایک لمحے واسطے بھی غافل نہیں ہوئے۔ غفلت چھڑ دے، کوئی پتہ نہیں زندگی کس موڑ تے مک جائے، کی مان بگنی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا، کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا، تیرا دوجا سا مت نہ آوے، نہ رب دیات بھولا بندیا، تو غافل موت بلا بیٹھے
دل دنیا نال تو لا بیٹھے. حضرات میں آج تانوں جھنجھوڑنا چاہنا, آج میں ریگ مار مار کے ذرا زنگ اتار کے صفائی کرنا چاہنا. تو غافل موت بھلا بیٹھے, دل دنیا نال تو لا بیٹھے. اس دنیا نہ تیرے کم آونا, اس دنیا نہ تیرے کم آونا. کیتی دنیا کدو وفا سجنا, کی مان بگنی دنیا دا. جڑے دنیا تے خون صدا گئے. مفتی کفایت اللہ شاکر صاحب, مفتی کفایت اللہ شاکر صاحب, نعرہ تکبیر, نعرہ تکبیر. لو جی مہمان تشریف لے آئے نے. مفتی جماعت, مفتی اعظم, قائد پنجاب فضیلت الشیخ, سفیر امن, مجاہد انتھک, شاہین ختم نبوت, حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی, ناظم تبلیغ مرکزیہ پنجاب تشریف لے آئے نے. اور پورا قافلہ سیالکوٹ تو محترم بھائی قاری محمد الیاس صاحب سیالکوٹی حافظہ اللہ تعالی, اور خطیب اسلام حضرت مولانا حافظ سیف الرحمان عاصم صاحب حافظہ اللہ تعالی, اور ناظم اعلیٰ ضلع مجاہد اسلام حضرت مولانا حافظ مزمل الدین صاحب حافظہ اللہ تعالی. ماشاءاللہ ماشاءاللہ. حضرت مفتی صاحب دی قیادت اندر پورا قافلہ تشریف لے آئے. اللہ پاک مفتی صاحب نو تندرستی والی لمبی زندگی دے, زیادہ تو زیادہ دین دا کم لے, اور جتنے میرے بھائی تشریف لے آئے نے اللہ پاک سبنا تے راضی ہو جائے, آمین کو. حضرات میری طرف ویکھیا جے, میں پیغام اور میسج دے رہے ہیں. کی مان بگنی دنیا دا, ہر قدم سنبھل کے چا سجنا. کی مان بگنی دنیا دا, ہر قدم سنبھل کے چا سجنا. تیرا دوجا سا مت نہ آوے, نہ رب دیا بھلا بندیا. تو غافل موت بھلا بیٹھے, دل دنیا نال تو لا بیٹھے. اس دنیا نہ تیرے کم آونا, اس دنیا نہ تیرے کم آونا. کیتی دنیا کدو وفا سجنا, کی مان بگنی دنیا دا. جڑے دنیا تے خان صدا گئے, او تے کچھ بھی نال نہ چاہ گئے. انہاں کپڑیاں چ تیرا سا مکنا, اے کپڑے بھی لینے نے لا سجنا. اے نہیں کہنا انہیں برینڈ دا سوٹ پایا ہے, انہیں بوس کی لٹھا بڑا قیمتی پایا ہے. سائیاں کینچی دا انتظار نہیں کرنا, ایتھو پکڑنا بٹن توڑ کے لیرو لیر کرنا ہے. کرتا پھٹے دے دھلے جڑے صابن نال غسل دینا ہے, خدا دی قسم و صابن بھی ضائع کر دین گے. اے نہیں برا سا کہندے صابن رکھ لو بعد اندر اسی استعمال, نہ صابن بھی گیا. اور میرے پیارے ویریو, آج چودھری صاحب, رانا صاحب, آج خطیب صاحب, جدو روح نکل گئی پھر کسے خطیب نہیں کہنا, چودھری نہیں کہنا. لوگ کہن گے لاش کتھے وے, میت کتھے پئی ہے, لاش نو غسل دیتا ہے کہ نہیں. نام مک گئے, میت لاش کیا جائے گا. خدا دی قسم بڑے بڑے بہناں دیاں وراثتاں کھانے والے, بھائیاں دا حق دبانے والے, بڑے بڑے ظلم و ستم کرنے والے دنیا تو گئے. جدوں غسل دتا گیا, پھٹ
پٹا مسجد دا جس چار پائی تے جنازہ جا رہے ہے چار پائی بھی مسجد دی ویریو ہر بندے تے ٹائم آن والا ہے والآخرۃ خیر و ابقا جڑی آخرت بہتر اور بقا رہنے والی ہے آؤ ذرا اس آخرت واسطے کچھ کر لئیے میسج پیغام نوٹ کرے آجے جڑے دنیا تے خان صدا گئے ہیں او تے کچھ بھی نہ چاہ گئے ہیں اینا کپڑے چتے رسا مکنا اے کپڑے بھی لینے لا سجنا کی مان بگنی دنیا دا جد آخری گھڑیاں آیا نے چھڑ ونجنا بھینا بھائیاں نے جد آخری گھڑیاں آیا نے چھڑ ونجنا بھینا بھائیاں نے تو ونجنا بگانے ملک اتے تو ونجنا بگانے ملک اتے لے سفر دا خرچہ بنا سجنا حضرت ابو دردار رضی اللہ تعالیٰ نو آخری ویلا ہچکیاں لے کے رون لگ پے بیوی آندھی ہے سرتاج کی گلے رو کے آندھے نے اے ٹیم موت والا قریب ہے اللہ کرے ہر کوئی بندہ ایسے ٹیم تے وقت دی تیاری کرن والا بن جائے بیوی آندھی سرتاج تسی نبی پاک دے صحابی ہو رضی اللہ تعالی تسی کیوں روندے ہو رو کے آندھے نے موت میری گردن تک پہنچ چکی ہے قبر میں نو سامنے نظر آ رہی پل سرات دا منظر نظر آ رہے ہے جہنم دیاں ہولنا کیاں جے رب معاف کرن تے آئے تے غفور الرحیم ہے جے رب نے کسے چھوٹی گل تو پکڑ لیا تے کی بنے گا وَلْتَنْظُرْ نَفْسُمَّا قَدَّمَتْ لِغَدٍ حضرت ابو ہریرہ دنیا تو جا رہے رو رہے ساتھیاں دینے گل کی فرمایا موت دے بعد قبر حشر دا پروسیزر بڑا لمبا سفر بڑا لمبا ہے نیکیاں والا زادیرہ تھوڑا ہے انجام پتہ نہیں کیا بنے گا برا بن عازب بیان کر دینے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انصاری دا جنازہ پڑھایا ہے رضی اللہ تعالیٰ نو جنازہ پڑھا کے نبی پاک قبرستان نالی چلے گئے حضرات گل لمبی ہے قبر نو کچھ تھوڑی کو دے رہے لحد تیار ہو رہی ہے مرشد پاک ادھر قبر دے کول بے جاندے نے بیت اللہ دی طرح منہ کر لیا ہے صحابہ دائیں بائیں بیٹھے نے انج بیٹھے جویں سرانتے پرندے بیٹھے مینو اللہ پاک دی عزت دی قسم ہے نبی پاک نے لکڑی پھڑی ہے اپنے سامنے زمین نو کرے دی جاندے نے زمین نو کرے دی جاندے نے صحابہ منظر بیندے پہ میرے آقا روئی جاندے اتنا روئے زارو قطار رو رو کے آنسو چہرے تو ہو کے داڑھی چو گزر کے زمین تے ڈگ دینے پہ سامنے میرے آقا تے مٹی گلی ہو جاندی ہے زمین تے مٹی گلی ہو گئی پھر میرے آقا نے کچھ دیر بعد سارو تانو چکیا آقا فرماندے نے اللہم انی اعوذ بک من عذاب القبر تین وری نبی پاک نے عذاب قبر دیاں عذاب قبر کولو اللہ پاک دیاں پناواں منگیاں نے اللہ پاک کولو پناواں طلب کی دیاں اور میرے ویریو قبر حشر دی فکر کرو آخر دی تیاری لی کچھ کر لو ایتھے زمین دی اتے جڑا ڈیرا لانا ہے ان دی تے ہر بندے نو فکر ہے جڑا زمین دے نیچے قبر والا میرا تیرا ڈیرا ہے اس ڈیرے دی کنے فکر کرنی زمین دے اوپر مکان ڈیرے دی فکر زمین دے نیچے والے ڈیرے دی خدا را فکر کر لو ایتھے دو کو جملے تے پھر میں اجازت لواں مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے
सानू रोना है मिट्टियां दे थल्ले जिस दिन तू अगले जहान वल जावेगा मीच लेगा अखियां ते चिट्टा जोड़ा पावेगा तेरे किसे लगदे ने कोल ना खलोना है किन्ने याद करना ते किन्ने सानू रोना है मिट्टियां दे थल्ले कबरां की कहंदियां गल सुनिया जे असां भी नहीं रहना सदा कबरां कहंदियां मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं रहंदियां कबर अली सदा किन्ने मिट्टियां नू ढोना है किन्ने याद करना ते किन्ने सानू रोना है मिट्टियां दे थल्ले अल्लाह करे जिन्हां दे मापे तुर गए रब आखरत दियां मंजिलां आसान करे आमीन को कदी कदी अम्मी अब्बू दी कब्र ते चले जाया करो कह दिया करो रब्बे फिरली वाले वाले दैया इथे सालां दे साल गुजर गए कई भरा इतने मसरूफ ने अपनी अम्मी ते अब्बू दी कब्र ते जाके दुआ कर ली टाइम नहीं वीरे टाइम कट के जाया करो कह दिया करो रब्बे फिरली वाले वाले दैया अरशा वाले रब्बा मैनू भी मुआफ कर दे मेरे मापियां नू भी मुआफ कर दे मापियां नू भी मुआफ कर दे ऐसियां नेमतां ने गल मुक गई अखां रोंदियां ने ते रोंदियां रह जान वाला बाप कदे वापसी नहीं जे मुड़िया जान वाली मां कदे वापसी नहीं जे मुड़ी हजरात अपने भाइयां रिश्तेदारां दी कब्र ते जाना दुआ सुन्नत साहब हजरत शेख मुफ्ती साहब बैठे ने दलाइल बड़े ने अम्मी आयशा दा सक्का भरा अब्दुल रहमान मक्के एक गार दे अंदर लेटे ने आराम करन लई लेटे ने ते उंज ही सौ गए रूह परवाज हो गई दोबारा उठे ही नहीं साथियां उथे मक्के ही जनाजा पड़िया दफन कर दिता टेलीफोना दा दौर नहीं फेसबुक ते मीडिया नहीं हजरात अम्मी ऐशा नू पता ही नहीं रजी अल्लाह तआला कई दिन गुजर गए थे फौत की पसरूर हुंदी है कोई फौत होवे पूरी दुनिया ते फौरन खबरां फैल जांदियां टेलीफोन खड़क जांदे ने फेसबुक ते खबर फैल जांदी हजरात ये दौर नहीं है पता ही नहीं अम्मी आयशा नू कई दिन गुजर गए कोई काफला या कोई कासद आया अम्मी आयशा नू दसिया गया अम्मा जान रोन लग पईयां फिर मौका मिलिया जदों मक्के गईयां ते आंदियां ने लोगो मैनू मेरे भरा दी कब्र ते लै चलो हवाले दा मैं जिम्मेदार सिक्के बंद रवायत आका अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ौजा मोहतरमा मोमना दी मां खुदा दी कसम अम्मी आशा अपने सक्के भरा दी कब्र ते गई उथे जड़े जुमले कहे ने उन्हां जुमले अंदर दुख बड़ा है उन्हां जुमले अंदर दर्द बड़ा है उन्हां जुमले अंदर दुख बड़ा एक कोई जुमला सुन लो पूरे जुमले नहीं जे सुनाए जाने अम्मी आशा रो के आंदी है वीरिया अबू दे साए शफकत अंदर कट्ठे ही जम के जवान होया इको वेड़े अंदर पलिया संभेया कट्ठे खाने खाने कट्ठे ही रहना ये मेरे वीरिया आज तू दुनिया छोड़ के चला गया है ते मैनू इंज लगदा है खुदा दी कसम जिवें एक दिन एक लम्हा भी असी कट्ठे रहे ही नहीं सुनन वालियां दियां डीकरां निकल गईयां अम्मी जान आंदी जुदाइयां दे के चला गया है हमेशा कट्ठे रहे सा इको ही वेड़े अंदर पलिया तू छोड़ के चला गया है भैन दे दिल ते की गुजरी इंज लगदा है जिवें एक दिन भी कट्ठियां गुजारा ही गुजरिया ही नहीं अल्लाह करे जिन्हां दे अपने प्यारे दुनिया तू तुर गए रब सबना नू मुआफ कर दे जे मैं जुमले सुनाना चाहना जिन्हां दियां मावां तुर गईयां रब मुआफ करे जे टुर गई कब्र अंदर
جے ٹر گئی ہے قبر اندر ویریا ماں نہیں او لبنی او پیارے ماں نہیں او لبنی اہو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں او لبنی او پیارے ماں نہیں او لبنی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے بہ روئیں گا اگوں پہ رہاں نہیں او لبنی او ویریا ماں باپ سراں دیں تے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نہیں آندے محمد بخشا تے موت جنانو لے جائے کپڑا پھٹے تے لائیے ترو پا تے دل پھٹے کس سینہ بھائیاں باج ماپیاں باج محمد بخشا کی مرنا تے کی جینا جے ٹر گئی ہے قبر اندر ویریا ماں نہیں او لبنی او پیارے ماں نہیں او لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کدرے بیچھاں نہیں او لبنی او ویریا ماں او پیارے ماں نہیں او لبنی پڑھو خواہ رب ارحمہما کما ربیانی صغیرہ اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین